السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما۔ تمام قسم دی حمد و ثنا اللہ رب العزت دے واسطے جو پوری کائنات دا مالک و خالق حاجت روا اور مشکل کشا ہے، اور ان گنت لا تعداد بے حد و حساب بے شمار درود و سلام نبی رحمت رحمت للعالمین امام الانبیاء امام المرسلین امام المجاہدین شفیع المذنبین آمنہ دلال
پیکرے حسن و جمال میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے سامعین محترم، میں صرف قرآن دی ایک یا دو آیت نو تواڈے سامنے پڑھاں گا۔ اصل وقت اساں محترم حافظ صاحب دا لیا ہے ماشاءاللہ۔ اس کام دے اندر میں شگرد بھی انہاں دا واں تے اللہ تعالیٰ انہاں نو جزا دے۔ انہاں دی دعوت تے جڑا ہے اج میں اس جگہ تے پہنچیا ماں، اس منصب تے اگر بیٹھا ماں تے انہاں نے ہی مینوں دعوت دیتی تے اس رستے وال ٹرے ہاں سی۔ دعا کرو اللہ تعالیٰ انہاں نو صحت والی زندگی عطا فرمائے اور زیادہ تو زیادہ اللہ انہاں تو دین دا کام لوے۔ اصل انشاءاللہ یہی تانوں اللہ دا قرآن سنان گے۔ تواڈے سامنے قرآن دے جس مقام تو میں تلاوت کیتی ہے، دعا کرو اللہ مینوں صحیح معنیاں دے اندر کما حق ہو جس طرح اس دا حق ہے بیان کرن دی توفیق عطا فرمائے۔ سامعین محترم، جس طرح پچھلا جمعہ بھی گزشتہ جمعہ میں تواڈے کول پڑھایا ہے، اس جمعے دے اندر بھی میں غالباً ایک یا دو قرآن دی آیت پڑھی ہے۔ قرآن دی ایک آیت یا کوئی بھی نقطہ، کوئی بھی پوائنٹ جڑا ساڈے ذہن دے اندر بیٹھ جائے، او دے تے اسی عمل کر لئیے تے دنیا تے بھی ساڈی کامیابی ہے اور آخرت تے بھی ساڈی کامیابی ہے انشاءاللہ۔ قرآن دا ہر حرف، زیر زبر پیش، ہر لفظ، ہر آیت، ایک ایک حرف اے باعث برکت ہے۔ جس دور دے اندروں اسی گزر رہے ہیں، اے بہت ہی پرفتن اور حساس دور ہے۔ بھائی اپنے بھائی دا دشمن ہے، اکو محلے دے اندر، معاشرے دے اندر رہن والے اسی ایک دوسرے تو حسد بھی کرنے ہیں اور ساڈے دل ایک دوسرے دے واسطے بغض دے نال بھرے ہوئے نے۔ حالانکہ ساڈا اللہ ایک ہے، نبی ایک کے، قرآن ایک کے، حدیث ایک کے، ساڈا ملک ایک کے، شہر ایک کے، معاشرہ ایک کے، ایتھوں تک کہ برادری بھی ایک کے، قبیلہ بھی ایک کے، خاندان ایک کے، لیکن ساڈی سوچ الگ الگ ہے، ساڈا نظریہ الگ ہے، ساڈا رہن سہن الگ ہے۔ ایدی وجہ کی ہے؟ اسے واسطے ساڈے معاشرے ناکام نے، اسے واسطے اسی دنیا دی باغ دوڑ دے اندر بھی پیچھے آ اور دینی اعتبار دے نال تے اسی بالکل ہی پیچھے آ۔ اگر آج تسی کامیاب ویکھنا، حالانکہ میں ظاہری کامیابی دی گل کر رہا ہاں، جنہ دنیا داری دے اندر یا دنیا داری دے اعتبار دے اندر جڑا ظاہری کامیابی ہے وہ غیر مسلم نے، یہودی اور عیسائی، ہندو وغیرہ۔ وجہ کی ہے کہ وہ غیر مسلم ہون دے بعد بھی ایک دوسرے دے نال محبت کردے نے، ایک دوسرے دے نال تعاون کردے نے، اج وہ کامیاب نے۔
لیکن ساڈے دل جدا جدا کیوں نے؟ اللہ دا قرآن کی کہہ رہے اس بارے؟ ایک او لوگ سن کہ جڑے بکریاں چران والے، غلامی دی زندگی بسر کرن والے، لیکن جدوں انہوں نے کلمہ پڑھیا، انہوں نے اللہ نے دنیا دی حکمرانی عطا فرمائی۔ اوہی لوگ جڑے ایک دوسرے دے جانی دشمن، خون دے پیاسے، چھوٹیاں چھوٹیاں گلاں تو کئی کئی سال نسل در نسل دشمنیاں نو نبھان والے لوگ، اوہی لوگ نے جڑے ایک دوسرے دی جان دے دشمن، اوہی لوگ جنہوں کلمہ پڑھیا تے ایک دوسرے تے جان نچھاور کرن والے بن گئے۔ او لوگ کہ جڑے اسلام تو پہلا ایک دوسرے دا حق کھان والے، ایک دوسرے دیاں زمیناں تے قبضہ کرن والے، ایک دوسرے دیاں عزتاں نو لٹن والے، اپنیاں بیٹیاں نو زندہ درگور کرن والے، لیکن جدوں کلمہ پڑھے او دے تے ڈٹ گئے، اسی طرح زندگی گزاری جس طرح کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ نے انہاں تو تقاضا کیتا ہے۔ اوہی لوگ ایک دوسرے تے جان نچھاور کرن والے بھی بن گئے۔ اوہی لوگ پھر انہوں نے اپنی جائیداد نو دوسرے دے نام تے کیتا، جڑے ایک دوسرے دی عزت دے دشمن سن او ایک دوسرے دی عزت دے محافظ بن گئے۔ جڑے غلاماں دا بھی حق کھاندے سن، جدوں انہوں نے کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے میرے آقا علیہ الصلاۃ والسلام دے غلام بنے، تے اوہی غلاماں نو آزاد کرن والا، باعث ثواب غلاماں نو آزاد کرن والے بن گئے۔ اوہی جڑے اپنیاں بیٹیاں نو زندہ درگور کردے سن، کلمہ پڑھن تو بعد اوہی بیٹیاں دے حق دین لگ پے، باعث ثواب انہوں نے اپنی بیٹیاں نو اپنے گھر دے اندر عزت دیتی۔ او عورت جدوں حالت حیض دے اندر ہوندی سے انہوں جدا کر دیتا جاندا، نہ بیٹی دی کوئی پہچان، نہ ماں دی کوئی پہچان، نہ پپھی دی، نہ چاچی دی، نہ دادی دی، نہ نانی دی، کوئی رشتے دی پہچان نہیں، کوئی مقام نہیں۔ لیکن اوہی لوگ جدوں دائرے اسلام دے اندر داخل ہوئے، میرے نبی دے غلام بنے، تے انہوں نے اس عورت نو بیٹی دا بھی مقام دیتا، اسے بیٹی دی اچھی پرورش کر کے اچھے طریقے دے نال انہوں اپنے گھر دے اندروں ودیا کیتا، نکاح دی شکل دے اندر او دی شادی کیتی۔ اوہی عورت جدوں ماں بنی انہوں ماں دا مقام دیتا، اوہی عورت جدوں دادی بنی انہوں دادی دا مقام اور مرتبہ اسلام نے انہوں دیتا۔ اگر او عورت نانی بنی تے اسلام نے انہوں اور مرتبہ دیتا۔ کہن دا مطلب کی ہے کہ ایک معاشرہ او سی جنہاں نو اسی باعث فخر، باعث برکت انہاں دا نام لینے ہیں، اوہی لوگ ساڈے اسلاف نے اور اوہی ساڈے ہیرو نے۔ لیکن اج ساڈا حال ویکھ لو، قرآن بھی انہاں دی مثال، قرآن تے اتریا نا نبی کریم صلی اللہ علیہ وسلم تے، میں صدقے تے قربان جاواں، انہاں دے آن تو پہلے ہی اللہ نے انہاں دی صفات نو تورات دا بھی حصہ بنا دیتا ہے اور انجیل دا بھی حصہ بنا دیتا ہے۔ آؤ اللہ دا قرآن سنیے، جنہ نے باہمی اور بھائی چارے نو قائم رکھیا، اللہ نے انہاں نو آسمانی کتاباں دا حصہ بنا دیتا، انہاں دا تذکرہ اللہ نے آسمانی کتاباں دے اندر دیتا۔
ਹਾਜੇ ਉਹ ਦੁਨੀਆ ਤੇ ਆਏ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਤਜ਼ਕਰਾ ਉਹਨਾਂ ਦਾ ਪਹਿਲਾਂ ਹੀ ਹੋ ਰਿਹਾ। ਆਓ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਸੁਣੀਏ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਐ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਇਹਨਾਂ ਦੁਨੀਆ ਕਾਇਨਾਤ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਐਲਾਨ ਕਰਕੇ ਫਰਮਾ ਦਵੋ کہ اے جڑے لوگ ایک دوسرے دے جانی دشمن، ایک دوسرے دے نال مخالفت کرن والے، حسد کرن والے، ایک دوسرے دی عزت نو لٹن والے، جوے اور شراب دا کاروبار کرن والے، جدوں انہاں نے کلمہ پڑھیا دائرہ اسلام دے اندر داخل ہو گئے، پھر اے لوگ اللہ والے بن گئے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام بن گئے۔ اے لوگ ایک دوسرے دیاں عزتانوں انہاں دے محافظ بن گئے، ایک دوسرے دے جان نچھاور کرن والے بن گئے۔ اللہ نے قرآن دا حصہ بنا دیتا ہے، فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ فرمایا محمد الرسول اللہ، محمد اللہ دے رسول نے، اللہ دے پیغمبر نے، اللہ دے نبی نے، اے دے اندر کوئی شک نہیں، انہاں دے مقام دے اندر کوئی شک نہیں۔ اللہ نے انہاں نو بڑی ہوئی شان والا بنایا، بڑی رفت والا، بڑے مقام والا بنایا ہے۔ فرمایا محمد الرسول اللہ، فرمایا محمد الرسول اللہ دے منن والے، انہاں دا کلمہ پڑھن والے بھی کوئی عام لوگ نہیں، اے بھی بڑے مقام والے، بڑی رفت والے، بڑیاں شانہ والے نے۔ مقام کیوں نہ ملے، اللہ نے ایسی ایسی صفت دا مالک بنایا ہے، اللہ نے انہاں نو بڑی اعلیٰ، بڑی کم والیاں صفات دا مالک بنایا ہے۔ فرمایا والذین معہ اشداء علی الکفار۔ سنو صحابہ نو شان اللہ نے کیوں دیتی، کیوں اللہ نے انہاں نو دنیا دی اس زمین دی حکمرانی کیوں دیتی ہے؟ کیونکہ اے اصل حقدار ہی اے لوگ نے۔ قرآن دا حصہ قرآن کی کہہ رہا، فرمایا والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، رحماء بینہم۔ فرمایا اے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے میرے نبی، تہاڈی شان تے ہے ہی ہے وے، تہاڈا مقام تے اپنی جگہ تے وے، تہاڈے مقام دا کوئی مقابلہ نہیں، تہاڈی شان دا کوئی مقابلہ نہیں، نہ تہاڈی صفت دا کوئی مقابلہ ہے۔ اس دنیا کائنات تے تہاڈا ثانی اساں پیدا ہی نہیں کیتا، قیامت تک تہاڈا تے کوئی مقام حاصل کر ہی نہیں سکدا۔ اے جڑے تہانوں منن والے نے، کلمہ پڑھن والے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والے، اے ابو بکر صدیق، اے عمر فاروق، عثمان غنی، علی المرتضی، حسن و حسین، طلحہ، زبیر، معاویہ، اے مصعب بن عمیر، اے سارے صحابہ۔ فرمایا والذین معہ اشداء علی الکفار، اے اپنے بھائیاں تو نفرت نہیں کرتے، اے اپنے بھائیاں دے معاملے دے اندر بڑے ہی نرم دل نے، بڑیاں محبتاں رکھن والے۔ اگر اے سختی رکھ دے نے تے اللہ تے او دے رسول دے دشمناں دے نال سختی رکھن والے، اے آپس دے اندر بڑے ہی نرم دل نے، بڑی شفقت کرن والے، اے بڑے ہی پیار کرن والے لوگ نے۔ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اے او لوگ نے جڑے
جڑے ہر وقت اللہ دی رضا نو اللہ دی قربت نو حاصل کرن لگ دے نے اے او لوگ نے جڑے ہر وقت ہی ایسے کوشش دے اندر ہوندے نے کہ اللہ ساڈے نال راضی ہو جائے اللہ دی رضا دے متلاشی رہندے نے انہاں نو جدوں ویکھو اے رکوع دے اندر نے جے کدی ویکھو تے سجدے دے اندر اپنے گناہاں دی معافی منگ دے تانوں نظر آن گے یبتغون فضلا من اللہ ورضوانا اے ہر وقت ہی اللہ دی خوشنودی نو حاصل کرن دے اندر لگے رہندے نے انہاں نو کاروبار دے اندر ویکھ لو تے او دے اندر بھی اللہ دی رضا حاصل کرن گے اے کوئی انہاں دے کول گاہک آ جائے تے بد اخلاقی دے نال پیش نہیں آوندے بلکہ اخلاق دے نال پیش آوندے نے انہاں نو گلیا سڑیا اناج دھوکے دے نال نہیں دیندے کاروبار دے معاملے دے اندر بھی رحماء بینہم اے شادی بیاہ دے معاملے دے اندر بھی رحماء بینہم ایک دوسرے تے بوجھ نہیں بنے بلکہ ایک دوسرے دے نال تعاون کیتا ہے انہاں لوگاں نے معاشرے نو مضبوط کیتا ایک دوسرے دے نال تعاون کر کے اسلام نو بھی طاقت دیتی تے اپنے بہناں بھائیاں نو بھی طاقت دیتی ہے کسے دے اگے ہاتھ نہیں پھیلان دیتا بلکہ رات دے اندھیرے دے اندر جا کے بھی انہاں نے ایک دوسرے دے نال تعاون کیتا ہے ایتھوں تک کہ جدوں مہاجرین ہجرت کر کے آئے نے ایک میرے آقا دا جانثار آیا کہندا اللہ دے نبی جی میرے کو 2 بیویاں نے ایک ٹائم دے اندر 2 بیویاں نے آ ویکھو جڑے ایک دوسرے دے جانی دشمن سن جدوں کلمہ پڑھے آئے کلمہ میں بھی پڑھے تے تو بھی پڑھے آئے میں بھی اسے نبی نو منن والا تے تو بھی اسے نبی نو منن والا میں بھی اسے اللہ تے ایمان رکھن والا جس اللہ نے ایڈی شان والا ایڈے مقام والا میری تے تیری رہنمائی واسطے زمین تے مبعوث فرمایا ویکھ انہاں نے کڈی لاج رکھی ہے جدوں کلمہ پڑھیا تے پھر میرے آقا دے غلام بن گئے نے انہاں نے اپنی خواہشات نو نہیں ویکھیا انہاں نے اپنی اولاد نو اگے نہیں رکھیا اگر اولاد بھی مقابلے دے اندر آئی ہے تے اودی بھی گردن اڑا دیتی ہے اگر کوئی بھی آ گیا کوئی رشتہ دار ہے چودھری ہے کوئی بھی ہے انہوں نہیں ویکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اگے رکھیا فرمایا اے آپس دے اندر محبت کرن والے رحماء بینہم انہاں بھی کلمہ پڑھیا لیکن انہاں نے اصل تصویر بن کے وہایا رحماء بینہم دی تصویر بن کے وہایا میں بھی کلمہ پڑھیا تے تو بھی کلمہ پڑھیا آج ساڑھے دلان دے اندر اتنا بغض کیوں ہے ساڑھے دلان دے اندر اتنا حسد کیوں ہے سانو فرقیاں دے اندر تقسیم کر دیتا گیا سانو گروہاں دے اندر تقسیم کر دیتا گیا کتے سانو برادری بیس تے تقسیم کر دیتا گیا حالانکہ ساڑھا قبیلہ ایک کے شہر ایک کے معاشرہ ایک کے پھر ساڑھے دل جدا جدا کیوں نے آوے اللہ نے دیکھیا کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھن والے والذین معہو جڑے انہاں دے نال دے لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والے نے انہاں دی پہلی نشانی کی ہے اشداء علی الکفار رحماء بینہم پہلی نشانی کی ہے وہ اپنے بھائی تو نہیں بلکہ اللہ دے او دے رسول تو دشمنی رکھن والے سختی رکھن والے پہلی انہاں دی نشانی کی کفار تو نفرت کرن والے تے اسی اپنے کافراں دے جڑے جتنا بھی کلچر ہے وہ ساڑھے اتے مغرب دا سوار ہے کٹنگ ویکھ لو ساڑھے فیشن ویکھ لو انجی ہے کہ نہیں ملک صاحب شاہد بھائی اسی انہاں دیاں ایک دو رو سی کہ اے جڑے یہودی تے عیسائی نے ساڑیاں نقلاں لاندے سن پھر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے پابندی لائی سی کہ تسی ساڑھے طرح دا لباس نہیں پہن سکتے ساڑھے طرح داڑھی نہیں رکھ سکتے ساڑھے طرح کنگھی نہیں کر سکتے پابندی لا دیتی لیکن آج اسی فخر سمجھنے ہیں انہاں دا فیشن اپنا وانسونیاں کٹگاں کرا کے وانسونے داڑیاں دے سٹائل بنا کے لباس انہاں دے نال دا ساڑھا رہن سہن انہاں دے نال دا بن گیا اللہ دے کہن دیا اشداء علی الکفار رحماء بینہم
لیکن ایتھے الٹ ہو گیا ہے۔ کیویں؟ اپنیاں نال تو نفرت، جڑا نال رہن والا ہے سانجھی کندھ ہے، اپنیاں کولوں نفرت ہے تے بگانیاں دے نال محبت، جڑے ساڈے سکے ہے ہی نہیں، جیدہ قرآن نے بھی دس چڑھیا کہ جتنا مرضی تسی انہاں دے نال مٹھے ہو جاؤ لیکن یہ دلوں تواڈے سکے نہیں ہو سکتے۔ صحابہ دی خاصیت کی سی؟ اللہ نے انہاں دے آن تو پہلے ہی تورات اور انجیل دے اندر انہاں دی صفات نو بیان کیتا ہے کہ آپس دے اندر اتنے نرم دل، اتنی شفقت کرن والے او صحابہ، نشانی بتلائی، اور ہر وقت اللہ دی رضا دے متلاشی، اللہ دی خوشنودی دے متلاشی صحابہ رات دے اندھیریاں دے اندر بھی پہرا دے رہے نے۔ کاروبار دسو جو ساڑیاں ضرورتاں نے انہاں دیاں نہیں سن، اللہ نے انہاں نے اولاد بھی دیتی، انہاں دی تربیت بھی کیتی، شادیاں بھی کیتیاں، کاروبار بھی کیتے، تجارت بھی کیتی، ہر معاملے دے اندر، ہر شعبے دے اندر رحماء بینہم، ہر معاملے دے اندر۔ لیکن اتھے ساڑھے الٹ ہو گیا ہے، بالکل ہی الٹے۔ اسی لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والے، ایڈے سونے نبی دا ایڈا سونا کلمہ پڑھن والے، اور جس نبی دی امت دے وچ آن واسطے اور انبیاء بھی دعا کرن کہ اللہ سانو ایسی امت دے اندر پیدا فرما جی دی تو اتنی شان ہے، اتنی شان رکھی ہے، اتنی شان والی امت، لیکن ساڈا حال اج کی ہے، اتنے پیارے نبی دا کلمہ پڑھن والے، اتنی شان والے نبی دا کلمہ پڑھن والے اج اسی جدا جدا ہو گئے۔ اج کفار اپنے منصوبے دے اندر کامیاب ہے، اسی ناکام ہو چکے ہیں۔ کیوں؟ کیونکہ ساڈا اصل مقصد ہی دنیا داری ہے، ساڈا اصل مقصد ہی شہرت اور پیسہ ہے۔ بس پھڑ لو جنہ کٹھا ہوندہ کر لو، دوڑی دنیا داری دی رہ گئی ہے ساڑی، تائیں تے اسی پیچھے رہ گئے ہیں۔ دعا کرو اللہ سانو سچا مسلمان بنن دی توفیق عطا فرمائے۔ اور صحابہ دا دوسرا کام کی سی؟ فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود، ہر وقت اللہ دی رضا دے، اللہ دی خوشنودی دے، اللہ دی قربت دے متلاشی رہن دے، سفر کر رہے نے تاں نظر رکھ رہے نے، کوئی پریشان تے نہیں، کوئی پیاسا تے نہیں، پیدل جا رہے نے تاں سواری تے جا رہے نے، کوئی پیدل تے نہیں جا رہا میں بٹھا کے لے جاواں، جنگ دی حالت دے اندر نے تاں سوندے رہے نے نا واقعات علماء تو کہ ایک جنگ دے دوران صحابہ نو پیاس لگی، زخمی حالت دے اندر نے، لیکن ایک دوسرے نو پانی پیان دے، سارے شہید ہو گئے نے، پانی کسے بھی نہیں پیتا۔ پانی لین والا پہنچے ہے تے آواز کی ہوندی ہے، پانی دی آواز ہوندی ہے، پانی لین والا، پانی پیان والا آگے آئے، اگوں آواز آئی کہ مینوں بڑی پیاس لگی ہے، پہلا بھی درد دے اندر بلبلا رہا ہے، تڑف رہا ہے، موت دی کشمکش دے اندر ہے، اسی تے ہوش و حواس دے اندر ہی سارا کچھ اکٹھا کر لینے ہاں، سچی تے تندرستی دی حالت دے اندر رجے ہوئیے، کھا کے آپھرے بھی ہوئیے، تے پھر بھی اے خواہش ہوندی ہے کہ آ جیڑا پیا اینو بھی میں سمیٹ لواں۔ ایک تے ساڈا اے حال ہے تے ایک صحابہ دا حال ویکھ لو، موت دی کشمکش دے اندر نے، پیاس لگی ہے لیکن میں صدقے تے قربان جاواں، اللہ نے ایویں تے نہیں رحماء بینہم دا ایسا مقام عطا فرمایا۔ اے اگوں آواز آئی کہندا اوے پانی پیان والے آ، اے میرے بھائی نو لگدا بے بڑی پیاس لگی ہے، مینوں رہن دے اینو پہلا پانی پیا۔ دوسرے دا کول جاندے نے او بھی اے ہی کہندا او مینوں چھڈ اگلے نو پانی پیا۔ اے سارے اسی طرح اپنی پیاس دے اندر جان دے دیندے نے۔ ایک تے او صحابہ نے تے ایک اسیاں ساڈے کول وافر مال بھی ہووے
تے اسی کہنے آ جڑا میری بہن دے کول ہے، دوست دے کول ہے، بھرا دے کول ہے، اے دے کول کیوں ہے، اے میں ہی سمیٹ لواں۔ اگر بھرا زندگی دے اندر فوت ہو جاوے اسی بھتیجیاں دا بھی حق کھا جانے ہاں، بہن فوت ہو جاوے تے او دا بھی حق نہیں دیندے او دے بچیاں نو، الا ماشاءاللہ جنہاں نو اللہ نے دین دی سمجھ عطا فرمائی ہے۔ اے صحابہ نے جڑے ایک دوسرے تو جان نشاور کرن والے، اللہ نے انہاں نو قرآن دا حصہ بنا دیتا۔ او ٹردے زمین تے نے، قدم انہاں دی آواز جنتاں دے اندر ہوندی ہے۔ اللہ او کم زمین تے کر دے نے، اللہ بیان آسمانہ تے کر دے نے۔ انہاں بھی تے اسے نبی دا کلمہ پڑھے کہ کلمے دے اندر کوئی ملاوٹ ہو گئی ہے، اے دے اندر تے ملاوٹ بھی نہیں ہو سکتی، ہوندی تے آج تو ہو جاندی، اے دے اندر تے ملاوٹ بھی نہیں ہو سکتی۔ اوہی کلمہ، اوہی نبی، اوہی قرآن، اوہی اللہ، سب کو جو ہوئے، لیکن ساڈے دل جدا جدا کیوں نے؟ اور میرے بھائیو، سارے اختلاف ختم کر دو۔ اللہ دی قسم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دا مقصد کی سی؟ یہی مقصد سی دنیا تے آن دا کہ فرقہ وریت نو چھڑ دو آپس دیاں نفرتاں نو، بغض نو، حسد نو، سارا کچھ پلا کے ایک پلیٹ فارم تے جمع ہو جاؤ، ایک اللہ نو منن والے بن جاؤ، ایک نبی نو منن والے بن جاؤ، ایک دعوت تے اکٹھا کرن آئے، کوئی ابراہیم نو منن والا، کوئی موسیٰ نو منن والا، کوئی عیسیٰ نو منن والا، سارے انبیاء نو منن والے، غلط طریقے نال صحیح طریقے دے نال سارے نو جمع کیتا، ایک امت بنایا، ایک تحریک چلائی، تاکہ اے لوگ قیامت تک اس زمین تے امن نو قائم کرن، غلام نو دا حق ملے، مزدوری کرن والے نو دا حق ملے، بہن نو دا حق ملے، بھرا نو دا حق ملے، ہر کسے نو حق دیتا اور کر کے وکھایا۔ کیڑا ایسا مسئلہ ہے جڑا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سانو کر کے نہیں وکھایا؟ لیکن ساڈا حال کی ہے؟ اج قرآن ساڈے کول ہے، حدیث ساڈے کول ہے، کلمہ ساڈے کول ہے، سب کچھ دین اسلام ساڈے کول ہے، لیکن اس دے باوجود بھی اسی مغلوب ہاں۔ ایسے وجہ تو کہ اساں قرآن نو ہی پیچھے سر دیتا، اساں حدیث نو ہی پیچھے رکھ دیتا، اساں اپنی خواہشات نو اگے رکھیا، اپنے فقاہت نو اگے رکھیا، اپنی سمجھ نو، اپنی دنائی نو اگے رکھیا کہ ساڈی بات نو منیا جائے۔ قرآن نو تے اسی کوئی سمجھتے ہی نہیں، آج تک کوئی قرآن دا مقابلہ تے نہیں کر سکیا۔ کدی سنیا جے قرآن دے اندر کسے نے بھی بڑے بڑے آئے قرآن نو مٹان والے، مقابلہ کرن والے؟ آج تک کدی کسے سنیا ہے کہ قرآن دا ایک حرف بھی کسے نے جھوٹ ثابت کیتا ہوئے؟ بڑے بڑے دنا آئے، بڑے بڑے سمجھدار آئے، بڑیاں بڑیاں کوششاں ہوئیاں، لیکن اس دے باوجود بھی قرآن دے کسے حرف نو کوئی جھوٹا ثابت نہیں کر سکیا۔ دلیل دے نال اسی کھڑے ہاں، اس دے باوجود بھی اسی مغلوب ہاں۔ اللہ دی مدد آج بھی ساڈے شامل حال ہو سکتی ہے اگر اسی قرآن اور حدیث کے مطابق اپنی زندگی نو گزاراں گے۔ دعوت کی ہے کہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑی شریعت آسمانہ تو انہاں تے نازل ہوئی ساڈے واسطے لے کے آئے، او دے پیچھے چلیں گے تے کامیابی ہے، صحابہ دے رستے دے چلیں گے تے کامیابی ہے، رحماء بینہم والا کردار ادا کریں گے تے کامیاب ہو جاواں گے، اشداء علی الکفار والا کردار ادا کریں گے تے دنیا تے بھی کامیابی ہوئے گی انشاءاللہ۔ دنیا تے بھی اللہ سانو غلبہ عطا فرمائے گا۔ اسلام غالب آن والا ہے، اے اسلام آیا ہی غلبے واسطے وے، انہیں تے انشاءاللہ غالب آنا ہی ہونا ہے، لیکن اسی کوشش کریے کہ اللہ ساڈے ہتھوں اسلام نو غلبہ عطا فرمائے، ساڈے ہتھوں۔ اور میرے بھائیو، اگر اسی نہ اٹھے تے اللہ کسے ہور قوم نو لے آؤں گے، اللہ تے ابابیلاں تو بھی کام لے لیندے نے۔ اس واسطے وقت ہے ساڈے کول، جنی دیر تک زندگی ہے انی دیر تک ہی وقت ہے۔ اسی آنے قیامت بڑی دور ہے، قیامت بڑی دور ہے، قیامت کوئی دور نہیں۔
جدوں موت آ گئی قیامت تے ادوں شروع ہو گئی حساب کتاب تے ادوں شروع ہو جانا ہے اور موت دا کسے نو نہیں جے پتا کدوں اے غبارے دے اندروں ہوا نکل جانی ہے پھر سارے موقع ختم کوئی موقع نہیں سانو فراہم ہوئے گا سانو کوئی مہلت نہیں دیتی جائے گی پھر ساری مہلت بھی اے دنیا دے اندر ایسے کلاس دے اندر سانو حاجے بھی صاف پرچہ مل سکتا ہے حل کرن واسطے چاہے اسی سارے پرچے دے اتے گند مارے ہے غلط کیتا ہے آج بھی سانو صاف پرچہ مل سکتا ہے اگر اسی کوشش کریے تے کوشش انشاءاللہ کرنی ہے نا جی آپس دیاں نفرتاں نو مٹانا کہ نہیں صحابہ طرح عمل کر کے وہانا کہ نہیں تسی چاہنے ہو کہ دوبارہ وہی دور واپس آئے چاہنے ہو نا اس واسطے اگر چاہنے ہو تے جتھے جتھے بھی تواڈے تعلق نے رشتہ داراں دے اندر محلے دے اندر بازار دے اندر سارے انو دعوت دیو اور اس اختلاف نو ختم کرن دی کوشش کرو اور اپنے بچیاں دی ایسے منہج تے تربیت کرو دعا ہے اللہ رب العزت دے کہ اللہ سانو سچا اور پکا مسلمان بنان دی توفیق عطا فرمائے وآخر الدعوانی ان الحمدللہ رب العالمین